اجڑی حسین سامنے بستی حسین دی کتنی ہے ویکھ صابر ہستی حسین دی کتنی ہے ویکھ صابر ہستی حسین دی کہ ایسا نشہ ہے چڑھیا نانے دے دین دا لتھی نہیں سر کٹا کے بھی او مستی حسین دی او لتھی نہیں او لتھی نہیں سر کٹا کے بھی ہم مستی حسین دی جس دا مکان اس دا ہوندا بوہے تے کہ جس دا مکان اس دا ہوندا بوہے تے اسلام دے بوہے تے ہے تختی حسین دی اسلام دے بوہے تے ہے تختی حسین دی کتنی ہے ویکھ صابر ہستی حسین دی اور کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے کہ کوفے تو لے کے شام تک ہو آیا نہیں فرشتے او منظور نہیں سے رب نو وی اے پستی حسین دی کتنی ہے ویکھ صابر ہستی حسین دی مندار دین حاکم مہنگا تے ہے بڑا مندار دین حاکم مہنگا تے ہے بڑا پر ذات بھی نہیں ایڈی او سستی حسین دی پر ذات بھی نہیں ایڈی او سستی
حسین دی اجڑی حسین سامنے اے بستی حسین دی کتنی ہے ویکھ سابے اے ہستی حسین دی